ترمذی دے اندر موجود ہے حدیث نمبر 2727 سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فمن ضیع حق جارہ فلیس منا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ اپنے پڑوسی دا حق ضائع کرن والا ہوئے گا، جڑا بندہ اپنے پڑوسی دے حق نو ادا کرن والا نہیں ہوئے گا، فلیس منا، تے ایسے بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں رہے گا۔ اسی اگر اپنا معاشرہ ویکھیے، ساڈے معاشرے دے اندر پڑوسی دے حقوق دا کوئی خیال نہیں کیتا جاندا۔ ساڈی کی عادت ہوندی ہے جناب اپنا کوڑا رکھنا ہے تے نال پڑوسی دے بوئے کے رکھ دینا ہے، جناب پڑوسی بیمار ہوئے کوئی تیمارداری نہیں، پڑوسی دے ہاں کوئی تکلیف ہوئے کوئی تیمارداری نہیں، پڑوسی بیمار ہو جائے کوئی پوچھنا نہیں، پڑوسی نے کسی چیز دی لوڑ پہ جائے کوئی رواج نہیں رہا۔ حالانکہ پڑوسی دے اتنے حقوق نے، اس بارے عبداللہ بن مسعود فرماندے نے کہ پڑوسی دا خیال کرنا اور پڑوسی دے حقوق ادا کرنا اے اسلام دا حق ہے، اے بندے واسطے حق ہے۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے پڑوسی دے اتنے حقوق بیان فرمائے، اتنا سرکار نے اس تے زور دیتا کہ صحابہ فرماندے نے کہ سرکار نے سانو پڑوسی دے بارے اتنی تعلیم ارشاد فرمائی، سانو اے ڈر لگ گیا کہ نہیں سرکار پڑوسی نو وراثت دا حقدار نہ بنا دیں۔ اتنے حقوق نے، بہت زیادہ حقوق پڑوسی دے، لیکن ساڈے معاشرے دے اندر پڑوسی دا کوئی خیال نہیں کیتا جاندا، پڑوسی دی کوئی مدد نہیں کیتی جاندی، پڑوسی چاہے بیمار ہو کے بیچارہ مر جائے او دی کوئی پوچھ پرس نہیں کیتی جاندی، حالانکہ ساڈا بنیادی حق ہے۔ سانو یہ تعلیم ہے کہ تہاڈا جدوں کوئی پڑوسی بیمار ہو جائے بیمار نو پوچھن جاؤ، جدوں کوئی پڑوسی مدد دا طلبگار ہوئے او دی مدد کرو، پڑوسی دے حقوق دا خیال کرو۔ جڑا بندہ پڑوسی دے حقوق دا خیال نہیں کرے گا، سرکار فرمایا فمن ضیع، جڑا بندہ اپنے پڑوسی دا حق ضائع کرے گا فلیس منا، او دا ساڈے نال کوئی تعلق نہیں رہے گا۔